دو لئیاں پر دوویں کسے نہ کھاتے دیاں۔ او بڑی ہورے، صابن تے دے چھوڑو آ۔ کی ٹائم دا وچ کھلوتا میں۔ اوئے آ وی جاسو۔ زیادہ پوش ہو، پہلے بندہ صبر تے چا کے وڑدا لٹرین وچ، کٹک لائی کھلوتا ہے وچ کھلو کے۔ ایندا دل کردا ہے بھئی اسی رناں نوں نواویے وی۔ کسے کسے ٹائم تے میرا دل کردا ہے۔ چل تم ہووے، چپ کر، کڑکنی پوی، آندی پئی آں۔ مویا نہ ہووے تاں۔ اللہ، لتاں وی دتیاں ہوئیاں، باہیں وی دتیاں ہوئیاں، صابن چا نہیں سکدا، صابن چا دیو۔ اک واری کھلوویں نا اور میں دے آندی آں۔ کیہڑی وجہ توں؟ کیہڑی وجہ دا کی مطلب ہے؟ صابن چھڈ۔ کیوں چھڈاں صابن؟ کیہڑی وجہ توں صابن چھڈاں؟ اس مینوں سدیا۔ کس تینوں سدیا؟ تیرا ناں لیا سو؟ وے زیادہ پوی، چپ چا کر وے، اسے دوران وچ کھلوتی اے، موت سدے تینوں۔ کی ٹائم دا پانی وگا کے دو پرنیندا ہے اور آپ ہی ذلیل اور دینی میں لے کے جاونا، چھڈ صابن۔ توں لے کے جاونا، تینوں سدیا ہے؟ اگاں اے نکل، سدے جے آ۔ میں سدا نا۔ نکل، اگاں نکل، اگاں نکل، اگاں نکل۔ بلکہ اور دے، میں آپے دے آندی۔ کی آئی؟ ہلکی تے نہ ہو گئی؟ اگے اونوں کوئی نوں ڈٹھا۔ صابن دے۔ نہیں میں دیندی۔ صابن دے مینوں۔ کیوں میں تینوں دیواں؟ توں میرے تے اثر لگی ہوئی۔ اگر توں میرا جگہ پاڑ چھڑیا تے میں وی تیرا جگہ پاڑ چھڑنے۔ تینوں میں دس چھڑیا ای۔ ہتھ تے لا کے ویکھ، کون دے؟ اوئے ہال اوئے۔ ایڈی وڈی کھلو کے نہیں تیز۔ واہ مجھا، واہ مجھ، پتہ نہیں کہیں نہ نہیں کھلی ودی، میں وی اگاں جاندی۔ او نے لین دے تے میں وچ گلی کے نکل آواں۔ ہلکی ہو کے مگے لگ جاندی۔ ہلکی توں آویں، ہلکی ہوئی نہ ودی۔ بہت گندی ہوئی، پرکڑ پاوی شالا۔ ہن میں صابن ہی منگیا، کی بن گیا اینے؟ توں مینوں اے دس، توں مینوں اے دس بھئی میرا ناں کیوں نوں لیا؟ تینوں ناں کہہ نہیں آندے؟ میں تے آکھیا صابن لایا تسی۔ ایڈی کیڑی اگ لگی کھلی، میں لے کے آ گئی ہاں تاں۔ بکواس نہ میرے نال کیتی کرو۔ وڈی میں آں، پھنڈے را، تے میرا پورا پورا حق ہے۔ اے پچھوں میں اک واری، اے پچھوں میں، اے تین تاں میں صابن لیندی آں، اک واری تے آ نا تین لیندی آں، صابن لیندی آں تین تاں میں، تو میرا ناں کیڑی وجہ توں نہیں لیا؟ تو مینوں، میرا ناں چلا میں تینوں زیادہ پوے۔ اے باہر نکل۔ صحیح ہے، اے بھوک ہونا۔ میں تاں ایک جڑی لا کے آ۔ تے میرا ناں کوئی نہیں آندا۔ تے میرا ہن میرا ناں کی ہے؟ نادیہ۔ تے مڑ، ائی تینوں موت سدے کا تے آکھ نادیہ صابن دے جا۔ اچھا، غلطی ہو گئی، میں تاں آکھیا اک جڑی لے کے آ جا۔ ہن دو جڑیاں لے، اے باہر آ۔ اے باہر آ۔ دل تے میرا کردا پیا، تینوں میں آ جا۔ میں تیرے اُتے تروڑ چھڈاں، روندا ویکھ بالا تیرا کاکا بوم۔ سونی پکڑن لگیا تے دو دو نال پرنیتا ہے۔ دو دو نال۔ فرق تے پو۔ کی ہویا؟ بندہ حساب تے پائے گیا۔ نلکا گیا نا؟ اچھا، ہن منہ دھوون لگ گیا۔ اوہدے کول مری لے، ہن میرے کول وی مری۔ اک منٹ، کیڑا میں؟ ہن میرے کول کیوں؟ بڑی، اک منٹ، کیڑا؟ نہیں دسدا۔ اس ٹائم تے دسدا پیا ہی نا تینوں۔ دسدا چھوریاں کتنیاں نی۔ ہن تو نے میری سو شادی ہو جاوے، ہیں؟ تے میں صابن ہی منگیا، کیڑی غلطی کر بیٹھا ہاں؟ پر میں نہاون دے۔ میں تینوں نوینی آئی، آؤ تاں اٹھی، اٹھی۔ اوئے میں نواواں تینوں۔ ایں کر۔ پانی وگا۔ اوئے، اوئے، مینوں سیک چڑھی۔ میں نظر کا اللہ، میں تاں کوئی نہیں پیا۔ اکھیں صابن نال بھریاں، میں کی ویکھنا اس؟ اک منٹ کے نا۔ کوئی۔ چھڈ۔ میں عذاب تے پائے گیا۔ عذاب تے پے گیا، اس نے کون، اس نے کون۔ اوئے، آ، میرے جان کے ذرا۔ نو سے آدمی۔ بھری ہوئی صابن نال میں۔ میں نے کہیا سے، اونوں وی سے جا کے۔ اونوں بلا۔ مینوں سے، اونوں وی سے۔ بلا تے میں گل نہ پا، میں کیویں نہ ہواں، تے میں نکلن دے۔ اس توں ڈردا ہے۔ میں اگر تو آپے صابن چا لئی سا، میں تانوں نہیں آندا۔ ڈردا۔ میں توں کون ڈردا؟ آپ ڈردا۔ تے توں تاں دو گنا میں زیادہ ڈردا ہاں۔ تے ہن ایہہ تے کم کری وی نہ۔ کیڑے حالات سے پائی گیا۔ زیادہ دکھ پوے تے گلان جو توں گلے ہی نہ ٹھیک۔ ایتھے کیوں بیٹھا ہیں؟ ایتھے میں سلوکڑی اگے۔ ایہہ دس، سانوں مولوی آہندے رب کول منگو، کسے کول نہ منگو، نہ کوئی دے سکدا، اوہ میرا یقین ہے۔ ہاں۔ رب دی ذات دیندا ہے، اوہدا کھاؤ، نہ کسے کول منگو، نہ ایہہ سوچنا وی شرک ہے۔ ہاں، ایہہ تاں صحیح ہے، اللہ دیوے تاں اللہ ہی دیندا ہے۔ اللہ ہی دیندا ہے، ہاں۔ دوئے واسطے سوچنا وی شرک ہے۔ ایتھے آئی آ صندوقڑی۔ اوہ صندوقڑی چوں میں 200-300 کڈھ لیندا ہوں۔ اٹ کے اپنا چلم تماکو جو ضرورت ہووے آ، اینوں دکھ پوے تے شالا جلاب لگوس تے کلانج ہوس مولوی نوں، چا کے اندر چ رکھیس۔ آپ مولوی اللہ دے اکھاندے ای، اتلے بندے واسطے ڈیڈھ پیڑھی بن جاندی۔ اللہ دے گھر آ، توں پیسے رکھنے ہوندے، توں پہلاں میں صندوقڑی چا لینا۔ بندے رکھدے نیں۔ ہاں۔ تے مڑ ساڈے رنگے چاون والے وی تے ہوندے۔ اللہ سائیں کدی لاونے کوئی نہیں۔ او تاں قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا۔ اونوں تاں کسے شے دی لوڑ کوئی نہیں۔ جی۔ تے جو پیسے ایتھے آندے نیں، او کدے جاندے نیں مڑ؟ ایہہ مسجد دا کم کوئی اے کم ہویا پیا مسیت دا؟ اے کم ہویا پیا؟ اے کم ہویا پیا؟ اوہدا اپنا گھر جا کے ویکھ مولوی دا۔ تختی وی اتے لگی، ھذا من فضل ربی، آندا تاں سچی۔ اے سارا اللہ دی مہربانی نال ہے۔ اللہ ایتھے صندوقڑی رکھائی سی اللہ دے گھر اگے۔ جیہڑے پیسے آندے نیں گھر، اوہدی بیٹھک وچ وڑ، قالین ہی نہیں ایمان دا۔ ایل سی ڈی دی مولوی دی کیہہ لوڑ؟ میری سواݨی نوں شوق ہے۔ او کی ناں ہے، او چھوڑ، دانش تیمور دے ڈرامے ویہندی۔ تے او مولوی دوئاں دے تہمت لیندے نے پئے، ایل سی ڈیاں نہیں لاونیاں تے گانے نہیں سننے۔ سارا کجھ کریندے۔ تے آ پئے، تے دعا بھین جو دتی آئی ہے اودے۔ ہاں۔ تو نے تو اودے حال حال پئی ہوندی۔ آسو دی؟ ہاں، آسو دی۔ او میں کہاں میری بھین دی تاں حال حال پا ہی نہیں سکدی۔ او تاں ماشاءاللہ سیا۔ کل پئی ہوئی ہے، میں پتہ لگیا ایویں۔ آسو مریندا پیا کہ میری بھین مریندی پئی آ؟ تے او آندا پیا آسو تے او وی آ تے دوئی نال آ تے حال حال آسو دے میں سنی، میں تاں پڑھن لگ گیا۔ میری بھین ہی مارے ہونا، آسو دی تے جرات ہی نہیں کوئی، میں تو ہرکدا۔ تے میرے نالوں ڈھیر میری بھین توں ہرکدا ای۔ بہوں ہرکدا۔ بس میں حال حال سنی، میں کہیا انہاں دا ڈرامہ نت دا ہوندا، میں تاں پراں لگ گیا، میں کم آ پراں۔ چلو میں دیگرڑی کول چکر مار لیساں۔ مڑ جڑے کہ اساں یا بھین نوں کو مت دے، اساں چنگی مت ہی اوہدی ویندی ہے۔ تے چنگا مارے۔ او بھائی، میری گل سنے نا، مرد جیہڑا ہے نا، او سواݨی نوں پیر دی جتی سمجھدا۔ تے میری بھین ایڈی نشاری ہے۔ ہاں۔ او جتی کیوں بنے؟ صحیح۔ میں آکھیا بھائی، ہک کری نا، دوئی سوکن، توں ترے کرنی ہے۔ صحیح۔ تو مسیت نوں پیسے کتے بنا؟ نہیں، میں تاں ادھر گیا جمع کم آ، میں تاں ویکھیا تینوں، ویکھیا مسجد کول بیٹھا، خیر ہے؟ او بس نماز پڑھو آ موں۔ ہن صلاح ہی رہ گئی۔ اگے 200-300 چیندا موں۔ صحیح۔ اندر وڑ کے دو نفل چن اتنے، اگلے بخشا لینے۔ پچھوں نویں سویں۔ ہن پیسے جیسے جڑے کوئی نہیں۔ مسیت نال کیہڑا کم؟ چلو، چل۔ دو ترے پیغام تو میرے ال گھلے ہن۔ میں آئی ہم، کل وی آئی ہم، تو گھر کوئی نہ۔ دمی نال وی آئی ہم، تو گھر کوئی نہ۔ ہن میں آئی ہاں، ہن شکر ہے تو گھر لبھی ہے۔ خیر ہے، تو کیوں مینوں سدایا؟ تینوں سدایا اس توں ہے، جیہڑی میری سوکن نی ترٹ موئی۔ آ کھا کھا کے مجھ بنی پئی ہے۔ اس کی کیتا ہے؟ اوندا آیا دمی نال کوئی پراہنا۔ ہلا۔ اونوں اس پیوائی آ چاہ، او وی دودھ پتی بنا کے۔ واہ۔ تے میں وی آکھیا، میں وی اپنی بہن نوں سداواں، میری بہن کیوں نہ چاہ پیوے؟ بڑی گل ہے، ویسے صحیح کرینی ہے، بالکل صحیح کرینی۔ میرے نال تاں ہک کریندی ہے تے میں 10 کردی ہاں، مڑ وی میرا چھاہ نہیں بھریندا۔ میں آنی آں، ایں جتی دے ہیٹھ اس نوں رکھیا کر۔ انہاں کھاتے دی، اگلی دیوار صابن دی گل ہوئی، اس دوواں نوں سد ماریا۔ تے اے میرے ہتھیں پے گئی، اس میرے کپڑے پاڑ چھڈے۔ ہاں، ہائے، تیری سوکن؟ ہاں، آکھے میں جانا ہے صابن لے کے۔ میں وی مڑ، تینوں پتہ تیری بہن آ، میں آکھیا توں گئی ہو، تے میں وی اوہو کرنا جیہڑا توں کیتا۔ او ترٹ، مینوں اے کوئی نہیں پتا بھئی اوہدا جو گھر والا، تیرا وی اتنا ہی گھر والا ہے۔ نالے توں شے لے کے وگ جاویں، او شے لے کے وگ جا، فرق تے کوئی نہیں۔ پتہ نہیں میرے گھر والے نوں اے کیویں پسند آئی آ، تے کیویں میرے گھر والے نے نال شادی کر لئی آ۔ تیرے تے گٹے گوڈیاں دے وچ لیا کے وہا چھڈے۔ ہاں دا سڑا، میں تے اوتھے وی منکھیندی رہندی ہاں بھئی کیڈی چنگی نادیہ، کدی اس آصف نال وادھے گھاٹے دی کدی نہیں کیتی۔ پتہ نہیں آصف دے دماغ وچ کی اے پھنڈیر آ گئی تے گھر لے کے آ گیا۔ کسے نہ کھاتے دی، دن راتی میں جیہڑا کم کرساں نا، میری اوہ نقش قدم تے چلسی۔ جیہڑا میں کم کرساں، اوہ او کم۔ اے تمیز کریندی ہے تیری۔ تے ول میں سوٹ پا لواں، ہو، اوندے سر ہو جاسی، مینوں وی او جیہا لے کے دے۔ او وی اگوں چنگی نک تے مریندا۔ ویسے نا، جیہڑا سوٹ توں پاویں نا، تینوں ایڈا سوہنا لگدا، او پاوے تے میں آنی مجھ اتے ترپڑ پیا پیا ہے۔ توں نہ اوہدی ریس کیتی کر، اپنے آپ نوں وے آصف! ہاں۔ دسدا کوئی نوں پیا بھئی میری وڈی بہن آئی بیٹھی ہے؟ تے مڑ میں کی کراں؟ ہاں، تے اندر کنجر خانے تے لگا رہوا، رن نوں وی لا لا۔ او ڈھول دی ریہرسل کردا بیٹھا۔ ریہرسل کردا بیٹھا۔ اور آ تیری ریہرسل میں کراں۔ ویسے نا، اے اس دے تھلے لگا ہویا ہے۔ توں اپنے ہتھ وچ قابو کر۔ اے کسے دے تھلے نہیں لگا، اے اپنے ہی تھلے۔ بس چا کر، بس چا کر، او سانوں پتہ ہے۔ راتی مہندی تے جانا تو ریہرسل کردا بیٹھا۔ ہور سنا میرا بھرا، ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ اینوں بند چا کر او، اس نوں میں آکھیا بلا مار کے پاڑ چھڈنا۔ بند کر، اوہدے کان کھپدے پئے نیں۔ سوہنی نازک دے۔ تسی تے آرام نال۔ میرے نال نہ بھونکی نہ کر، میرے نال بکواس نہ کیتی کر، کسے ٹائم میں تیری اکھیں وی آسا بن چھڈنی آ۔ اچھا، لڑی۔ آئی سمجھ؟ کھلو کے نہیں چلا۔ چل جائی نہ ہووے تاں۔ تینوں تمیز ہی کوئی نہیں پئی، میری بہن آئی بیٹھی ہے۔ بہن آئی بیٹھی، کوئی نہیں۔ مگر، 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 بکواس نہ میرے نال کیتی کر۔ تیرا بھرا ایتھے آیا کسے نہ کھاتے دا، ڈاؤ جیہا نشئی، اڑبندی شکل آلا، میں تاں کوئی نہ منہ بولی۔ اینوں آکھ میرے بھرا نوں گل نہ کرے۔ نشئی ہے تے نشئی سدنا میں، ہور تیرے بھرا نوں میں کی آکھاں، بڑا کوئی۔ اے سوہنی ہے، منہ آندا ویکھ نا کیویں۔ اے بکواس بند کر۔ بکواس اپنی بند کر۔ پہلی گل تے میں تیرے نال گل ہی کوئی نہیں کیتی، نہ میں تیرے بوہے تے آئی، میں آئی ہاں اپنی بہن دے بوہے تے۔ توں میرے نال کیہڑی گل، توں متھا توں چپ کر کے کھلو نا، ڈرامہ بنا۔ تیری بہن دا بوہا تے میرا وی ہے۔ او تیرا اودھر چلھا بلدا پیا، ایہدا اے چلھا۔ اوہدے اندر جو تینوں بدھا ہویا نا، اوتھے بدھی رہو۔ بندہ ترٹ گئے۔ میرے نال ڈھیر منہ نہ لا، بکواس بند کر۔ میں اپنی دس، تینوں میں اگے وی ایہہ گل کیتی ہے۔ ڈھول پٹ دے اک منٹ پچھے۔ 50,000 دا ڈھول ہی پھڑا دے کوئی۔ تیرا ڈھول 50,000 دا نا، تے میری بہن دی قیمت ہی کوئی نہیں۔ اوتھوں ٹنگی کے جا، 100 دے بسکٹ لے، میں چاہ بناواں اپنی بہن۔ کیہڑی وجہ توں 100 دے؟ جدوں میرا بھرا آیا ہے 50 دے۔ تیرا بھرا تے لاکو ہے، تیرا بھرا تے ڈیلی ڈھکا ہویا ہے۔ تیرا بھرا تے کیہڑا آئی کھلوتی ہے نا۔ اوہدے نال نہ بکواس نہ کر، سمجھ آئی؟ توں تیرے نال کوئی نوں کیتی۔ کی کریسی؟ جا، بسکٹ لے، بسکٹ لے۔ آئی رکھ اپنے ڈھول نوں۔ اے آصف توں اپنے گل آپے ڈھول وجائیندا پیا۔ بندے آہندے ہن دو شادیاں کرنیاں۔ ہاں۔ مینوں وی پودا ہے، میں کر لیا، پر میری بہن میں نک تکر اتنا میں نے عذاب تے چاڑھیا ہویا ای نا، کی تینوں میں دساں؟ توں آپ امب تے چڑھیا ودا، تینوں کسے نہیں چاڑھیا۔ ادھر آئے، سڑک ادھر جاندی پئی، ادھر نہیں جاندی پئی۔ ڈھول تے رکھن دے۔ ایتھے اندر ٹنگی تے ڈھول رکھنا۔ میں وی آونا ہے۔ ہاں، اس کاکو نال آونا تیرے، اس آونا تے میں وی جاونا۔ گل سدھی تے۔ میں تیرے نال کوئی نہیں جاونا، میں کلے دے نال جاونا۔ سبحان اللہ، تیرے ابو دا موٹر سائیکل کوئی نہیں، میرے گھر والے دا موٹر سائیکل۔ تیرے پیو دا موٹر سائیکل کوئی نہیں ہے۔ کوئی نہیں ہے۔ لازمی جاویں، سمجھ آئی اے، راہ چ پٹھیاں پڑھا لیسی۔ میں توں باہو، میں بسکٹ لے کے ویکھ آمدی۔ ویکھو، گھر وساون آئی، او لازمی جاویں۔ پہلی گل تے تینوں منہ لانا میں گوارا ہی نہیں کریندی۔ توں میرے نال منہ میں تینوں بلایا؟ توں تے مہمان آئی ہے، میں تینوں بلایا؟ ایتھے۔ موٹر سائیکل کتھوں جاؤں، اوسے نہ بول، چار گھر اور نہیں نال۔ اونوں تاں کوئی نوں گل کردا۔ تمیز نال گل کر۔ اچھا۔ سوچی ہوئی، اک منٹ گل سن، آرام نال گل کرو، بسکٹ میں لئی آندا۔ او میں آپ آونا ہے۔ شیخاں دے گھر کنجر کھاتا چ وی گھنٹے شروع رہندا، کسے ٹائم تاں مٹھا بول کرو۔ میرے ال جیہڑیاں نہ سچے دا پیا، اس پھپھی ال چا آکھ۔ آ جیہڑی میرے مگر پائی آئی آ۔ اوندے چ اتنا عقل ہوندا تاں مڑ کیہڑی گل آ؟ چلو اوندے چ کوئی نہیں، اوندے چ عقل پا۔ سائیکل کڈھن دے۔ عقل پاواں ہن۔ اگاں کڈھ لیا سکوٹر، میں ویندی آں۔ جلدی آ۔ اس آ کے تیرا گھر خراب کیتا۔ اتوں آئی ہے، اتوں آئی ہے، بنی بنی۔ توں چپ کر کے کھلو، چھوک گھر خراب کیتا ہے۔ ناسا تے مارنا موک۔ کیوں؟ کیوں؟ 100 دے بسکٹ تے میں تیرے نال جاونا۔ اک منٹ چ کہنا۔ اللہ معاف کرے، ترو بندیاں دی سیٹ ہے تے ہکا مجھ مسے پوری آئی ہے۔ چنگا نہیں۔ چلو، اگاں ہو مڑ۔ میں آپ جاساں اتھے۔ توں باہو۔ اللہ۔ نہیں بہن، توں وی مگر بہہ جا، توں پی کے آ جا۔ میرا بھرا، میں تے مگر نہیں بہندی۔ اگاں ٹورو، بسکٹ لے آنے۔ کون جاندا پیا؟ ویلا، اے تاں منہ بند۔ چار سنا دے آنا، تیری زبان بند ہو جانی ہے۔ وچوں کر کے دھکا دیونا۔ دل تے میرا آندا موٹر سائیکل یا کھچ کے ٹرک تھلے ریت چھوڑاں تے۔ دے چھڈ، توں وی نہ۔ ہائے ہائے، میں ایتھے بہا کے آپ اوہدے وگ گئی آں، چنگی میں چاہ پیواون کر سدایا اینے۔ ہن میں ایتھے بیٹھی رہواں۔ سمو، توں چپ کر کے گھر چل۔ توبہ اے۔ آ جا میری ماں۔ اج بڑا دیر کڈھی اے پتر واسطے۔ تے میرا پتر میں کوئی نہیں ملن آونا۔ میری سدھی ہو باہو، سدھی ہو باہو۔ اکو اک توں میری اولاد ہے۔ تو کدھر گئی؟ ویکھنا کون آیا ہے؟ ویکھیں تیری نونہہ خوش ہوندی۔ اجے دوئی ستی پئی ہونی اندر، اونوں میں سداں ہنے۔ توں حسین وی چا سد۔ اونوں وی سداں۔ کی ہویا ای؟ ویکھ تے سہی، میری ماں آئی بیٹھی ہے۔ کی حال چال؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ اچھا۔ اچھا، پکا چھوڑیا، میری ماں آئی بیٹھی ہے۔ میں تاں جھٹ ستی پئی ہاں، میرے سر نوں اتنی پیڑ ہے، اتنی پیڑ ہے، میری اکھیں نہیں کھلدیاں پئیاں پیڑ دی وجہ توں۔ تے نالے میں تاں سمجھیا کوئی میرا پراہنا آیا بیٹھا تے تیری ماں ہے، توں جان تے تیری ماں جان۔ او ویسے اوندی طبیعت نہیں۔ ہن نہ نیندر میری خراب کریں، ہن نہ مینوں سد ماریں پیا۔ او ٹینشن نہ لو، چلو اے میری پسند دی شادی ہے۔ دوئی تیری بھنیائی نوں سدیندا ہووے کہ تیری خدمت کریسی، آخر تیری پسند دی شادی کیتی ہوئی ہے۔ تے مڑ میں جو تیرا کرایا او تے رشتہ۔ تیرا آلا نا، ویکھنا کون آیا بیٹھا ہے۔ ویکھیں تیری اتھوں میں لاؤ سا کے سیوا کرنی، چاہ وی بھائی کے پکا کے دیسی، توں پریشان نہ ہو۔ اوئے ہوئے، اس وی اج ہی آونا ای۔ میں تے نا آوے تے مینوں مڈ چنگی کوئی نہیں لگدی۔ میں آکھے کوئی میرا اپنا آیا بیٹھا ہے۔ آ نہیں گئی۔ کی حال ہے تارو، ٹھیک ہے؟ ٹھیک ہاں۔ ہاں، دس۔ اس نہ بول لویں تے میری ماں بیٹھی تے اتھ لایا دیگچی تے چاہ چو دھر اتھے۔ ایہہ اج انہاں نوں کی بنیا ہویا؟ میری تاں نا ایڈی بانہہ نوں کئی پیڑ ہے نا، پتہ نہیں۔ ایہہ بھج کائے نہیں گئی، توں چاہ دا گھٹ پکا چا، ویندی پئی میری ماں بیٹھی۔ نہیں پتہ نا، ساری رات ستی کوئی نہیں آ۔ میں اتھوں نہیں پکدی، اتھے دیگچی دھو لے تے پکا لا۔ تے گھر دے کم توں کردا؟ اے میری ماں، توں میتھوں کائے نہ پچھو، میرے نال کی کی نہیں ہو رہیا۔ کی کی ہو رہیا ہے؟ مینوں سارے دسدے نیں، میں اسے وجہ توں آئی ہاں۔ میں تاں چلو انہاں کڈھ چھڈیا بھئی نکل جاوے، سانوں نہیں چنگی لگدی۔ اج مڑ منہ وٹائی بیٹھے نیں۔ میرے نال او کتے والی کار کریندی نیں دوویں رل۔ ہک دن ویکھ کے راضی کونوں، جیویں کتے نوں کتا نہیں نا سماندا، ایں ہک دوئے توں چڑدیاں ہی نہیں نا۔ اگلی گل ہی چھڈ دے۔ کوئی شے منگ لئیساں نا، تاں ہک آکھسی توں میرے کول منگنی آ، دوئی آکھسی توں میرے کول منگنی آ۔ ہک دوئے تے اے انہاں دی 1965 دی جنگ چلدی پئی ہے۔ اچھا میری ماں، ٹینشن نہ لے، میں آپ چاہ پکا دیندا۔ میں تیرا پتر کس واسطے ہاں؟ توں میرا پتر ہے، میں چاہ نہیں پی۔ میں پکا، توں ٹینشن نہ لے۔ ہن کی بن گیا ای؟ میرے بھرا موٹر سائیکل توں ڈھٹھے، انہاں دا ایکسیڈنٹ ہو گیا۔ جیہڑی میری ماں بیٹھی ہے، تاں میں کی کراں؟ اچھا، میرے بھرا مر جاون، کوئی پرواہ نہیں تینوں۔ مینوں چھڈ کے آ، مینوں نہیں پتہ اس گل دا۔ نواں ڈرامہ کھڑا ہو گیا ہے۔ توں نا نوں ذری جگ سکدی۔ ویکھ لے نا بھئی او وگی آندی، مگے کتے لوسو لوسو کر کے بھج وگدی ہے کہ میں وی جا کے ٹنگ اڑا لواں۔ کسے ٹائم تے کھلو رہی کرو۔ اچھا، او پیکے تے جاوے، میں نہ جاواں؟ میں وی جاواں۔ بھرا دا ایکسیڈنٹ ہو گیا، توں تے وچ اس نے ڈرامہ دھنگی دا بنانا ہوندا۔ میں کوئی نہیں، مینوں نہیں پتہ، میں وی جاونا۔ اے ٹور اگاں، مینوں چھڈ آ۔ ہن مینوں چھڈ آ۔ میں تے انہاں دی پئی آں، مینوں چھڈ آ، بڑا سیریس مسئلہ ہے۔ اچھا۔ ڈرامہ بنائی کھلوتی ہے۔ بکواس نہ اپنی بند رکھیں، تے بند دی گل کیتی ہے۔ تے مینوں پہلے چھڈ آ۔ اینوں پہلے چھڈ آ، سارے مر گئے نیں اگلے پچھلے۔ ہک منٹ چپ کر ابو۔ چنگا جے نہ ہووے تاں۔ ہک منٹ چپ کر، اے میں توں چھڈی آواں، مڑ آ تینوں چھڈ آواں۔ میں کوئی نہیں۔ میں توں کیوں نہیں؟ نہیں۔ مڑ وگ جا آپ جا۔ کیوں؟ میں تینوں نال چھڈ کے وگاں؟ میں تیرے نال جاواں؟ میرے نال۔ اے آپے وگ جاوے۔ کیوں آپے وگ جاواں؟ میرا تاں ہلے زندہ ہے، کوئی نہیں مویا ہویا۔ تے میرا وی زندہ ہے۔ جان کے ڈرامہ بنا کے کھلو۔ ائی اگاں ٹور تے۔ میری ماں توں، میں آپ چاہ پکا لیندا۔ میرے نال پہلے۔ میرا پتر، انہاں دوناں توں بچیا تے مینوں چاہ پکا دیسیں۔ آ کسے کھابے دیاں میں تینوں لے دتیاں دونے، دوناں نوں پرنا کے چا گھر لیا دتا۔ میرے پتر دے تے ککھ نہیں نہ چھڈیا پلے۔ ہک سنڈی ہے، ہک ہور جلا کیتے۔ کی اینوں میں آکھاں، جیہڑی میری بھنیویں ہن تے میری خدمت وی نہ کیتی تے منہ بنا لیا، دوئی وی منہ بنا لیا۔ میں ایتھے کی کردی بیٹھی ہو گئی، کل میں وی گھر جاواں۔ اے لو بھائی پانی۔ اوئے شکر ہے، میں تاں بہت خوش ہاں، توں آ گیا ساڈے گھر۔ اے کدی اپنے پلوں وی ٹکر کھا لیا کر۔ دعا تے کراندے، او اتھے پے جاندی ہو۔ ارے کیوں نہیں آئی کھلوتی آ؟ جویں میری بہن نال کیتا ہے نا، میں تیرے نال اونجے آن کرساں۔ میں تاں انہاں کول کچھ نہیں کھتی۔ میرے گھر والا بسکٹ لے جاؤ۔ کیوں روٹی دیواں؟ توں پکا کے رکھی، پکاون دی واری تے موت پے جاندی ہے۔ پکی ہوئی تے بڑا اپڑدی ہے۔ چنگا کرنی ہے، میں تیری نوکر رکھیا ہویا ہے۔ سبحان اللہ، تیرے ورگے کول میں گٹر صاف نہ کراواں۔ سمجھ آئی؟ میری بےعزتی ہے۔ روٹی آ نا، اس نوں بندہ بنا لا۔ تے توں آئی اٹھی تے، آئی اٹھ، اتوں اٹھی، ایڈے جتی۔ کیہڑی وجہ بہن دتی ہوئی؟ بہن دتی ہوئی ہے، میرا وی اتنا سمجھا لے ہن۔ آئی اٹھی۔ ہن میں کی سمجھاواں؟ لو۔ خیر مار چھوڑ۔ ہاں، توں تے ڈردا ہے نا اوندے کولوں۔ جویں میرے نال کردی ہے، جویں میرے نال کردی، میں اونجے کرنا ای۔ لو ہیٹھاں۔ ہاں، کوئی توں اپنی بہن نوں سمجھا لے۔ کوئی نہیں جاونا، توں باہر۔ آئی ہیٹھاں لو، آئی ہیٹھاں لو۔ تے میں آندی پئی آں، ہیٹھاں باہو۔ اتاں اٹھی واجے، اتاں باہو میرا بھرا۔ اچھا، اتاں باہو وچ آ کے مڑ تھلے۔ کیوں اتاں باہوے؟ اوئے، اوئے، میری اپنی بہن دا گھر ہے۔ اے میرے پیکی منجی ہے، تے میں اگے وی دسیا۔ اے میری پیکی منجی ہے۔ تینوں سمجھ اے میری پیکی منجی ہے۔ او سندل رکھی ہوئی انہاں دے کوٹھے چ باہو جا۔ میں آندی پئی اینوں سمجھا لے۔ اوہنوں میں کی سمجھاواں؟ توں نہیں سمجھا سکدا؟ توں اپنی منجی کر لے۔ نکل۔ اتھوں اٹھ۔ چل اندر، اندر چل۔ اتھوں اٹھی، اندر کدھر جانا ہے؟ کمرہ ہے میرا، توں اپنے کمرے نہ آون دے۔ نکلے نا، نکل اگاں، میری بہن وی انجے گئی آ، توں وی لا۔ ایں میں تینوں آندی پئی، اتھوں اٹھی۔ او پرا، ہک منٹ، کی ہو گئی؟ میری بہن نال کیہڑی کباہ کیتی آ سو؟ نہیں یار، میں جاننا اے۔ نہیں، نہیں، اے کیہڑا؟ ایڈا جو سوال ہے تے اتھے ہی بیٹھا، اتھے ہی بیٹھا رہیا۔ اتھے ہی بیٹھا رہیا۔ ایتھے آیا امب لینا، ایتھے امب لینا، امب لینا ہے۔ اوئے، اس توں ودھ مار لیا نی چگالا۔ ہک منٹ۔ آرام کرو، خیر اے بھرا ساڈا۔ کوئی نہیں، ہن جیسا کرسی میں نال، میں ہن مڑ چڑھ کے بہہ گیا، مڑ چڑھ کے بہہ گیا، ہیں؟ مڑ چڑھ کے بہہ گیا، پراں نکل جا، تینوں زیادہ پوے، ادھر میں تینوں باہر کریساں، پراں نکل موت سدی۔ آیا وڈا پھلکے پاڑے، میں چکر تے دے چا، میں تے بہت تھکا ہویا آیا، میں تے لبھدی کا شے نہیں، جیہو جے بہن بندی ہو جا اگوں بھرا، اور باجا تینوں میں پھلکے کھواواں۔ ہاں، تھوڑی چاہ پکاویں، جیہڑی اگلے دن چاہ پیوائی آئی نا۔ اوئے ہوئے، میں تاں گھر جا کے سر پتہ دو دن میرے سر نوں پیڑ نہیں لتھی۔ کیوں؟ او پھنڈیر جیہڑی آ کے اتھے متھے لگ گئی آ۔ بالی او چغل رن نے، اوندی کاوڑ نہ کیتی کر، تے توں دس تیری پڑھائی کیہو جی جاندی پئی؟ ماشاءاللہ ہن تاں صحت مند ہویا ودا ہے۔ جی، موٹا ہوندا جانا۔ اے نہ ہووے بھئی ساڈے بھرا واسطے نا سانوں کوئی وڈی جی کرین منگانی پوے چاون واسطے۔ انج نہیں۔ موٹا کیوں ہویا جاندا ہے؟ ایڈا وی موٹا کوئی، توں مینوں اے دس، او پھنڈر ہے کدے؟ پتہ نہیں۔ بعد چھٹی ہوئی ہے۔ پتہ نہیں کسے دی واہی ترکیندی ودی ہوسی۔ اب گئی ہے موئی بازار آصف نال۔ ہلکی ہوئی ودی ہے، پتہ نہیں کی۔ تینوں میں کتنی واری سمجھایا آصف نوں، اپنے ہتھاں چ قابو کر، اے توں چوکا چھٹ جاسی تیرا۔ ہاں نہیں تے۔ اوئے اوئے، شیطان نوں یاد کرو، شیطان دستی ٹھک لگدا ہے۔ چلو۔ کدے بیٹھے ہو بھلا؟ اپنی بہن دے بوہے تے بیٹھے ہوئے سے۔ تیرا بوہا او، اسی اوتھے تے کونی منجی گھتی۔ کیہڑی بہن؟ شروع کر دتا اے۔ یا میری بہن۔ کتی نوں لے چکیا تے اودے چھڈیا ہویا۔ لین آئی ایں اتھے؟ پہلی گل تے میں چھبیاں نہ دے۔ تیرے نال میں منہ نال گل کردی پئی آں تے منہ نال گل کر۔ کیہڑے پاسے جاوے؟ توں مار۔ دس او کدھر جاوے؟ اے کی بندا پیا؟ چاہ بندی پئی۔ رزق خدا دا، نور خدا دا۔ توں کدے؟ نہیں، آرام نال بہہ، میرے بھرا نوں ہتھ لاون دی کوشش۔ میرا بھرا آیا ہائی نا، اونوں بڑیاں لگیاں ہن۔ نہیں لگ سکدی۔ میں تے اونوں کیہڑی وجہ توں چاٹ ماری؟ کیوں؟ میرے بھرا کھا کے آ گئی۔ اونوں چاٹ کیہڑی وجہ توں ماری ہے؟ میرے بھرا نے کیوں ماری؟ او تاں ڈیلی بولی کتے طرح بوہے بندا ودا ہے۔ بولن آ جاندی ہے روز۔ میں تاں کدی بند پھٹے روز توں۔ بند کر۔ اے توں آئی ہے نا۔ اے ہوندے تے ہتھ کیہڑی وجہ توں چائے؟ میں کیہڑی وجہ توں ہتھ چائے؟ اے سارے تیرے لتے۔ اے تاں ہے رنو شالا ستا سمے، راتی سمے تے دمی اٹھے کوئی نہ، موت تھلے۔ میرا بھرا آیا تے کیہڑی کار کیتی؟ ہن اسے نہ بول لئی، سپرانے جو آن کتے، اک تے رکھی بتی۔ کیہڑے پرانے، کیہڑے؟ نکلو اتھوں۔ اے آرام نال رہو، سمجھ آئی؟ میرے بھرا نوں کوشش نہ لو۔ ہلکی ہو گئی ہے، ہلکی ہو گئی ہے۔ لت نوں پے گیا۔ اونوں اوندے نال ہتھ کیوں پاندی؟ پھنڈیر۔ توں کیوں پئی ہو؟ نہیں، اے دس۔ توں تاں دوواں نوں کتی آ، تینوں تاں صرف کم ہی آئی ہوئے۔ ہر بندے نوں وڈھدی ودی ہے۔ ہر بندے نوں وڈھدی ودی ہے۔ جیہڑا بندہ ہلکا کتا وڈھ لوے، توں تاں اتھے آویں نا، توں تاں اتھے آویں نا۔ تیرا تاں اج میں علاج کردی ہاں۔ ایتھے۔ اے مینوں دس، میں چاٹاں مراون دا میں؟ میرے بھرا نوں چاٹاں ماریاں۔ اک منٹ چھڈ دے، تے میں موک لیندی۔ میں موک لیندی آں اس نال۔ ہن دس۔ کی دساں؟ دس، میرا بھرا آیا تے کیہڑی کار اس کیتی ہے؟ اینوں توں سمجھانا یا میں اتھوں مڑ تینوں، اینوں میں کڈھ کے وکھاواں تینوں؟ سبحان اللہ۔ نوکراں اگے چاکر تے چاکراں اگے کشمش۔ تیری اتنی اوقات نہیں مینوں کڈھن دی۔ اپنے بھرا نوں تاں ڈک، مسیتاں دے گلے چا چا کے تے وچوں روپیہ پیا کڈھدا۔ تسی تاں ساری بلادری تہاڈی۔ میری تے گل سنو۔ اچھا، پہلے سانوں تہاڈی اوقات دا اچھی طرح پتہ ہے۔ میری گل سنو۔ گوانڈھیاں سالن تے دیو۔ چپ چا کر۔ اے تیری عادت ہے تے تیرے خاندان والیاں دی عادت ہے۔ میرا خاندان نال نہ اچھا، پہلے میری گل خاندان نال نہ جانی پئی۔ کسے نہ کھاتے دی چغل جئی ساڈے گل پے گئی، پتہ نہیں کدوں مینوں ویہندی بیٹھی آ۔ توں کدوں ویہندی پئی آ؟ اتوں توں کتی آئی اے۔ میرا مسیڑ اے، کتی آئی اے۔ مڑ مسیڑ دی لاج رکھ لے، لکھ دی لعنت۔ پھٹے منہ تیری لعنت۔ اس کتی نوں نہ پٹا پا کے رکھ۔ اینوں نہ کسے دربار تے بہانے آ۔ واہ، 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 کھوتے آ۔ واہ، واہ، ایویں کھوتے آ۔ واہ، واہ۔ اڑبندی شکل آلی اے، پھینی اے۔ توں چڑیل۔ مینوں پتہ اے تیرا۔ ہاں۔ میری گل سن لا۔ میں تینوں آکھیا۔ زبان بند کروا لا۔ بند رکھ اپنی زبان تے انہاں نوں کڈھ۔ سبحان اللہ، اللہ دی شان اے۔ اے نکلے تے انہاں دے نال میں نکلنا، نہیں تے کوئی نہ۔ اچھا، بول۔ توں میرے مگروں لہہ جا گدھیا۔ اچھا، بولے نہ پئی۔ جیہڑا بندہ بولے، میں برا کوئی نہ سی۔ کی کریسیں؟ نہ توں نکلنا، نہ اس نکلنا، نہ اے نکلنا۔ میں آ کے جاندا۔